کوئی شب لاجواب ہوئے اکھیاں چ خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے کوئی شب لاجواب ہوئے اکھیاں تے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے رج رج مکی تکاں کدے بھی نہ کھولائیں اکھاں رج رج مکی تکاں کدے بھی نہ کھولائیں اکھاں رج رج مکی تکاں کدے بھی نہ کھولائیں اکھاں مک جاڑ ساواں مکیا نہ خواب ہوئے کوئی شب لاجواب ہوئے اللہ کوئی شب لاجواب ہوئے اکھیاں تے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے کوثر دا جام ہوئے پیاسا غلام ہوئے کوثر دا جام ہوئے پیاسے غلام ہوئے ساقی کوثر جگ دا امام ہوئے سبحانہ وتعالی دی حمد و ثنا دی بات درود و سلام امام المرسلین خاتم النبیین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا ہے اللہ پاک اجدا سبنا دائے تھے محبت دل جمی نال بیٹھنا منتظمین دا اہتمام کرنا تمام انتظامیہ قاری صاحب بھائی محمد شفیق صاحب مدثر صاحب اللہ پاک سب دی کاوش محبت قبول کر کے ذریعہ نجات بنا دے میں انشاءاللہ آج دے اس مختصر پروگرام دے اندر تواڈے سامنے ایک ایسا نسخہ اور ایسا عمل رکھنا چاہنا جس نو اپنان دے بعد جیڑا بندہ اس نسخے تے چلدا ہے اس نو زندگی دا حصہ بنادا ہے اس دی اللہ پاک نال یاری اور دوستی لگ جاتی یہ ایسا نسخہ ہے اس دی بدولت اللہ پاک آن والیاں مصیبتاں بلاواں نو مشکلاں نو دور فرما دیتا ہے یہ ایسا نسخہ ہے جنوں اپنان دے نال اللہ رب العزت ہر موڑ اور ہر میدان تے بندے دی حفاظت بھی کر دینے اور ہر کام دے اندر اس دی مدد بھی فرما دینے اس نسخے نو نفلی نماز کیا جاتا ہے فرضی
فردی نماز دے نال نفلی عبادت دا اہتمام کرنا، جیڑا بندہ اس دا اہتمام جتنا ذوق اور شوق نال کردا ہے، اللہ پاک اس بندے واسطے اونی برکت اور رحمت اور کامیابیاں دے دروازے کھول دیتا ہے۔ اتنا پیارا عمل ہے، مگر ساڈے کول ٹائم ہی نہیں، اسی فرضی نہیں پڑھتے تے نفلی دور دی گل ہے۔ یہی وجہ ہے کہ سب کچھ ہون کے باوجود سانو سکون نہیں، اطمینان تے قرار نہیں، برکت نہیں، ڈپریشن ہے، مشکلات تے رکاوٹاں نے، بے سکونی تے بے چینی ہے۔ او دی وجہ اے کہ اسی اللہ پاک دی عبادت، ذکر، فرائض، نوافل تو دور ہو کے کسی اور پاسے لگ گیا۔ آئیے جڑا بندہ نفلی عبادت دا اہتمام کردا ہے، دو گلاں کرنیاں نے، ایک تے ایدی قیمت اور مقام کی ہے، تے دوسرا جڑا اس نو اپناندا ہے اللہ انہوں عظمت، شان تے رتبہ کی عطا کردا ہے۔ بڑی محبت نہ توجہ رکھو ذرا۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ سبحان اللہ، سبحان اللہ۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھ وار میں قربان ہوندا جاواں۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا، فرمایا اے ایمان والیو، زندگی دے اندر مشکل، پریشانی، دکھ، درد، کوئی بھی مسئلہ بن جائے، دنیا دے سامنے ترلے نہیں پانے، لوگوں دے سامنے جا کے اپنے آپ نو رسوا نہیں کرنا، بلکہ میں رحمان کولوں مدد طلب کرنی ہے، میں رحمان نو پکارنا ہے، میرے کولوں منگنا ہے، میں رحمان دے سامنے آ کے میرے کولوں مدد طلب کرنی ہے۔ فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ، فرمایا مدد میرے کولوں منگنی ہے، صبر کر کر کے جے دعا کرنی ہے تے کالیاں بھی نہیں پینا، رحمان دے گلے تے شکوے بھی نہیں کرنے، اے نہیں آکھنا اللہ سانو دیندا ہی کوئی نہیں، ساڈی سندا ہی کوئی نہیں، اونا نو دئی جاندا ہے پیا، او دے کولے بھی ہے وے، میں اینی دیر ہو گئی دعاواں پیا کرنا، ساڈی تے رحمان سندا ہی کوئی نہیں۔ نا سجنا صبر کرنا ہے، حوصلہ رکھنا ہے، رحمان تے یقین رکھنا ہے، صبر کر کر کے نماز پڑھ پڑھ کے
اللہ پاک کو مدد منگنی ہے۔ توجہ، محدثین نے ایتھے لکھے ہے کہ اللہ پاک نے اشارہ کیتا ہے نفلی نماز دی طرف، نفل نماز والے ترغیب دلائیے، فرمایا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین، فرمایا اللہ پاک صبر کرن والیاں دے نال، میرا رحمان ہر موڑ تے نال۔ زندگی چ مشکلاں ہوندیاں نے، کدی بندہ دکھاں چ ہوندا ہے، کدی بندہ سکھاں چ ہوندا ہے، اور کدی تنگیاں آ جاندیاں نے، کدی آسانیاں آ جاندیاں نے، کدی رکاوٹاں آ جاندیاں نے، کدی امتحان آ جاندے نے، کدی پریشانیاں آ جاندیاں نے، زندگی دا حصہ ہے۔ پر سونیاں ایک گل پلے بن کے لے جاؤ، جوانوں، بزرگوں، سجنوں، معزز بھائیو، زندگی دا حصہ بنا لے۔ دل ویران ہو گیا ہے، دل بے چین ہو گیا ہے، دل بے قرار ہو گیا ہے، روح بے چین ہو گئی ہے، سکون نہیں پیا ملدا، تے رحمان دے سامنے 2 رکعتاں نفل پڑھ کے تے اللہ کولوں سکون مانگ لے، اپنے رحمان کولوں قرار مانگ لے۔ بیماریاں آ گئیاں نے، زوال آ گئے نے، خسارے آ گئے نے، 2 رکعتاں پڑھ کے نفلی نماز تے رحمان کولوں ترلا لے لے، اللہ پاک تینوں عروج بخش دے گا، اللہ پاک تینوں شفاواں عطا کر دے گا۔ گلاں بڑیاں قیمتی نے، فیصلہ بادیو ذہن چ بٹھا کے لے جاؤ، اور زندگی دے اندر سارے چھڈ جاننا، اپنے بیگانے بن جاننا۔ زندگی دے اندر کوئی بھی مشکل رکاوٹ آ جائے تے دنیا دے سامنے اپنے دکھڑے نہ رکھیا کر، لوگاں نہ رونے سنایا کر، لوگاں دے سامنے جا جا کے نہ ترلے لیا کر، ایک کام کر لیا کر، اوہ اے دنیا کی دے سکتی ہے بندے نو، اور سونیاں اوہ دنیا تے دکھ سن دیئے تے تیرا مذاق اڑا دین دیئے، تاڑیاں مار دین دیئے، تماشے بنا دین دیئے۔ ایک کام کریا کر، اور دن ویلے رات ویلے کسے لے اٹھ جایا کر، جدو ساری دنیا ستی ہوئے، اولاد کوئی نہیں ہونا، اور پتر کوئی نہیں ہونا، اور تیاں کوئی نہیں ہو، کاروبار چاج نر نہیں پیا چلدا، قرضیاں دے بوجھ تلے دب گیا ہے، اور اے نہیں آکھنا میں بڑیاں بڑیاں نو کہندیاں سنیا دنالوں بہترے میں مر جاواں، اوے وے دیاں گلاں تے مایوس لوگ کیتا کر دینے، رحمان دے مومن بندے میں دیاں گلاں نہیں کیتا کر دے۔ تے ایک کام کری، رات پہ جائے تہجد دا ویلا ہو جائے تے ٹھنڈیاں پانیاں نال وضو کر کے مصلی بچھا لے تے 2 رکعتاں پڑھ کے رحمان نال کالا ملا لے، اللہ کو دعا کر لے۔ دعا کرنا تیرا کام میں، تیرے دکھڑیاں نو سکھاں تے بدلنا رحمان دا کام میں، تیرے نقصاناں نو نفعاں تے بدلن تے قادر تے اللہ، اور تینوں جنابے والا تیاں پوت دین تے قادر تے اللہ، مشکل کشائیاں کر دیتے اللہ، حاجت روائیاں کر دیتے اللہ، بیڑے پار کر دیتے اللہ، اور عزت دین دیتے اللہ، عزت دی حفاظت کر دیتے اللہ۔ فیصلہ بادیو آؤ نا، اور ساڑھے کل ٹیم ہی کوئی نہیں، ساڑھے کل وقت ہی کوئی نہیں، مولوی صاحب کہنا آیا
جایا کرو کدی آ کے بویا کرو اوے فرض ہی پڑھ جایا کرو مولوی جی تہاڈا تے کام ہی یہی ہوئے تسی تے مسیتڑ ہوئے تسی تے ویلے لوگ ہو تسی تے ہر ویلے مسیت دے دوالے رہندے ہو میں بہت بڑا بزنس مین ہوں میں بڑا بڑا کاروباری ہوں میں کارخانے دار ہوں میں نوکریاں تے آفیساں والا میرے کو لینا ٹائم نہیں ہوندا مولوی جی تسی تے ویلے ہو بڑا پھول پھول کے نہیں گل کہندا رہندا ہے پر انہوں کی پتہ ہے ٹائم نہیں کاٹدا پیا جدن ملک الموت نے آنا ہے پھر انہیں آپ ہی ٹائم کڈا لینے نے پھر تیریاں نوکریاں ہونیاں تیرے دفتر ہون اور تیریاں فیکٹریاں ہونیاں تیرے کارخانے ہون تے انہیں تیرا سب کچھ چھڈا لینا پھر پتہ لگنا تو ویلا ہے کہ مصروف ہے تینوں کی کرنا چاہیے سی تے کی نہیں سی کرنا چاہیے اور ویلا کڈیا کر اور ساڑیاں ساری رات لگ جاندی ہے اور چونکاں تے بے کے سیاست تے اڈیاں تے بے کے سجنا تے بیلیاں نال آؤٹنگ کر دیاں ریسٹورنٹاں تے کھانے کھان دیاں اور جے نہیں تے گھر موبائل تے پب جی تے ٹک ٹاک تے جنابے والا دیگر چکران دے ابدر ساری رات نگا دینے تے ادھروں فجر دا ویلا ہوندے تے آرام کرن لگ جانے سو جانے آنا میں تینوں دساں ذرا نفلی عبادت دی اہمیت دساں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرمان دینے فرمایا فجر دے فرضاں تو پہلا اور جڑیاں دو سنتاں نے دو رکھتاں نے فرمایا اینیاں قیمتی نے ایڈیاں عظمت والیاں نے ایڈے رتبے والیاں نے ایڈے مقام والیاں نے فرمایا دنیا تے دنیا دی ہر قیمتی شے ایک پاسے ہوئے تے دو رکھتاں ایک پاسے ہوننا سارے جہان دی قیمتی چیزاں رل کے نہ دی عظمت تے قیمت نو نہیں پہنچ سکتیاں اور جیڑیاں سی نیند دی نظر کر دینے اور جیڑیاں سی اپنے آرام دی نظر کر دینے اور جیڑیاں سی جناب والا سو کے گزار دینے آیا کر کتی پڑیا کر فجر دا ویلا ہوئے تے دو سنتاں پڑھ پہلا پھر فجر دی نماز پڑھ پھر باہراں چیک کریا کر اللہ پاک دے انعام چیک کریا کر فرمایا یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین تے آؤ نا میں دساں جڑا بندہ نفلی نماز دا اہتمام کردا ہے او یاریاں لانا ہے بڑی بڑی دنیا نال لاندا پھرنا ہے میری یاری لگ جائے کسی ایم این اے تے ایم پی اے تے وزیر تے مشیر دے نال اور میری یاری لگ جائے فلان جنابے والا امیر زادے تے فلان نواب زادے تے نال میں بھی دنیا نو دسا میں کوئی عام نہیں میری فلان یاری ہے اور پھلیا نہیں سماندہ دنیا نال یاریاں لا کے پھلیا نہیں سماندہ اور جنیاں کدی یاریاں رحمان نال بھی لایا کر کدی عرش والے نال لال ہے طریقہ سن حدیث قدسی ہے اللہ فرما دینے فرمایا جیڑا بندہ نفلی نماز پڑھتا رہندا ہے نفلی عبادت دا اہتمام کردا رہندا ہے نفلی نماز پڑھدا جاندا ہے پڑھدا جاندا ہے پڑھدا جاندا ہے اللہ نو ایڈا چنگا لگدا ہے اللہ اینو اپنا محبوب دے اپنا دوست بنا لیندا ہے لیٹ گئی تو اڈی تے نہیں گئی تسی تے کہو سبحان اللہ اللہ پاک انو اپنے ولیاں دی صف اندر شامل فرما لیندا ہے
او بندہ جڑا بندہ نفلی نماز پڑھدا ہے وضو کیتا ہے تے محبت نہ 2 رکعتاں پڑھدا ہے مسجد سے آیا ہے تے محبت نہ 2 رکعتاں نفل پڑھدا ہے گھر دے اندر آیا ہے محبت نہ برکت لے 2 رکعتاں پڑھدا ہے دکان تے گیا ہے او یا دکاناں دے افتتاح کر دیو دکاناں تے جناب والا بیکری دا افتتاح ہے اے جناب فلان دا افتتاح دفتر دا افتتاح فلان کاروبار دا افتتاح ٹولاں نے بلوا لو کوئی جناب والا اونوں ساتھ لو تے اونوں بلا لو تے جناب والا 5-7 بچے بلا لو تے کول خانی کرا لو یاسین پڑھا لو یاد رکھیا جے طریقہ ثابت کوئی نہیں دے اور جڑے ویلے افتتاح کرنا ہے برکت چاہنا ہے آپ بھی پڑھ نفلی نماز اس کاروبار والی جگہ تے کسے شیخ الحدیث عالم دین نو بلا کے اوتھے 2 رکعتاں پڑھا کے تے دعا کرا لے اے طریقہ ہے اور فیکٹری چ نفلی عبادت پڑھیا کر جے برکت جانا ہے اپنی دکان اندر پڑھیا کر اپنے گھرانے اندر پڑھیا کر اللہ دی برکت اتر ہوندی ہے رحمان دیاں رحمتاں وس پیندیاں نے کیویں وس دیاں نے آؤ میں تانوں دسنا چاہنا میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا ایک خادم دیوانہ ہے نوکر جدا نام حضرت انس بن مالک رضی اللہ تعالی عنہ حضرت انس بن مالک بصرے دا علاقہ تے اوتھے زمینہ نے اینا دیاں کو نوکر ملازم رکھے ہوئے نے تے اونا ملازمہ نے خط لکھیا ہے تے نہ تک پہنچے ہے خط دی اندر لکھے ہے جناب انس جی آسمانہ تو بارش بند ہو گئی ہے زمین دی فصل خراب ہوندی ہے بھئی فوراً ذات راہ لے آئے فوراً جنابے والا سواری نو تیار کر لے آئے تے سفر کر دیاں زمین تے پہنچ گئے جا کے وضو کیتے 2 رکعتاں نفل نماز نیت لئیے نماز پڑھ کے تے دعا لئی ہاتھ چک لینے رحمان نال کالا ملا لیاں نے اللہ زمین دی اندروں فصلہ اگاویں تے تو اللہ می پانی دے میں تے تو پانی دے کے زمین ایک پانی ایک طرح دے ذائقے دے میں تے تو طرح دیاں رنگ برنگیاں جنابے والا فصلہ دے میں تے تو عرشاں والے ہن اس زمین تے فصل لو بارش دی لوڑے اللہ راوی بیان کر دے حضرت انس نے دعا کیتی ہے اجے دعا کرم دی دیر ہوئی ہے اللہ پاک نے فوراً آسمانہ تو رحمت دا می پا چھڑے آئے فوری ارجنٹ مدد اسے ویلے اللہ دی خیر تے پلائی اسے ویلے اللہ پاک دیاں رحمتاں اتروں دیاں نے اللہ پاک دی طرفوں انعام اتروں دینے توجہ کرو ذرا اور نفلی نماز پڑھن نال کدی ازمایا تے کر کدی اس نسخے نو چیک دے کریا کر کدی جناب والا ازما کے لذت تے لیا کر توجہ کرو ذرا گل نہ کریے دو تے گل مقاویے دھیان کرنا ذرا فرمایا یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین بنی اسرائیل دا واقعہ ہے ایک رب دا ولی ہے جدا نام جریج ولی اللہ بڑی اللہ کر دے
عبادتاں کردا رہندا ہے پنڈوں باہر نے اپنی ایک کلی بنا لئیے جدے اندر اللہ دی عبادت کردا رہندا ہے تے ایک دن فیصلہ بادیو جوانوں بزرگوں کان لایا دے ایک دن عبادت کردے پیا تے اے دی ماں ٹھنڈیاں چھاواں ہویا کر دیاں نے ماں تے ماں ہویا کر دیے نا تے اے ماں ملن واسطے آ گئی میں پتر نو مل لاواں میں پتر دا مکھڑا ویکھاواں میں پتر نہ گل کراواں اوے ماواں نہیں چاہی دے نانو ڈالر تے پاؤنڈ تے تیریاں دولتاں اوے ماواں نو تیری خوشی چاہی دیے اوے ماواں نو تیری خوش مزاجی چاہی دیے اوے ماواں نو تیری خوش اخلاقی چاہی دیے اوے ماواں نو تیری جناب والا محبت چاہی دیے ادھر جناب ماں آئیے تے آ کے کھلو کے آوازاں دین دیے یا جریج یا جریج یا جریج وے جریج پتر میں تینو ملن واسطے آئیاں مینو مل لے میرے نال گل تے کر لینا تے پتر عبادت پیا کر دائے نماز پڑھ دائے پیا تے سوچ دائے ایک پاسے عبادت تے ایک پاسے مائیں اللہ عبادت کر لما مانو تے پھر بھی مل لما گا ماں آوازاں دے دے کے تے واپس مڑ گئی ہے وقت گزرے ہے پھر ماں آ گئی ہے تے پتر پھر عبادت کردہ پیا ماں آوازاں مار مار کے پھر چلی گئی ہے ماں سینہ آخر ماں سینہ پھر دل نے اندر پتر دی محبت نے جوش مارے ہے تے ماں پھر آ گئی ہے ماما کولو نہیں رہا جاندا اور پتر تے سالاں تے سال کٹ لیندے نے پتر تے نوی نوی دنیا نو مل لے پتر تے نوی دولت ویکھ لے تے بڈھے ماں باپ نو بھول جاندا ہے بڈھے ماں باپ نو بھلا دیندا ہے جنہ ماں باپ نے دعاواں کر کر کے کسے رتبے تے پہنچایا ہوئے کسے عظمت تے مقام تے لیول تے پہنچایا ہوئے نا اور سونیا اور پسیانے آندے نے پتر کپتر ہو جاندے نے پر ماپے کماپے نہیں ہویا کر دے ماں سینہ اور ماما کولو گھڑی بھی اوکھی لنگ دیئے پتر نو ویکھن تو بغیر ماں پھر آ گئی ہے دل دے تو مجبور ہو کے آئی ہے تے آ کے آوازاں دین دیئے یا جریج یا جریج یا جریج وے میرے پتر جریج وے میری گال سن لے میں تینو محبت نہ ملن آئیاں پتر پھر اللہ اللہ کر دے پیا باتاں کر دے پیا ماں گسے تے آ گئی ہے تے انج آسمان والے نگاواں اٹھا لیاں نے اکھاں ڈول دیاں نے پیاں تے ماں کہن لگی اللہ ویکے نہ میں تیسری برا ملن واسطے آئیاں میرے پتر نے مینوں ملنا پسند نہیں کیتا اللہ میرے بیٹے نے مینوں میرے ملاقات کرنی پسند نہیں کی تھی عرشہ والیا میرا پتر عبادت اندر مصروف ہے اللہ میں ملن نہیں آئیا ملنا پسند نہیں سو کیتا اللہ ہن اینو ادو تک موت نہ آوے جدو تک کسے گندی عورت دا چہرہ نہ ویکھ لے اور ڈر جوانا اور ڈریا کر ماں دی دل ازاری تو اور ڈریا کر ماما نو ناراض کرن دو اور ڈریا کر بڈھے ماں باپ دا دل دکھان تو اور ڈریا کر کتے ماں باپ دا دل ٹوٹ نہ جاوے کتے ماں باپ دے دل تے ذرا جی تکلیف نہ آوے اور ڈریا کر کتے ماں باپ دے دلوں ہوا نہ نکل جان ڈریا کر نہ پلایا کر ماں باپ نو
ادھر جناب والا بد دعا کیتی ہے اللہ پاک دے عرش تک پہنچ گئی ہے ادھر وقت لگی ہے ٹائم گزرے آئے تے ادھر جناب علاقے اندر رولا پہ گیا ہے ایک لڑکی ہے انہیں بچے روٹا جنم دیتا ہے لوگاں نے پوچھیا تے جناب والا لوگاں کیا تیرا تے نکاح بھی نہیں ہویا دس بچہ کدھا ہے ایک کہنے لگی او جڑا مولوی بنیا پھر دے بڑا صوفی تے بڑا ولی بنیا پھر دا دینا اے او دا بچہ ہے اے او دا پتر ہے لوگاں دے سامنے نیک بنیا پھر دے تے اندر خاتے منہ کالا کردا پھر دے میں تے کہ گل دا پیغام دینا چاہنا وا وہ چلا چھڑو اسی بھی سوکھے ہو جاوی لائٹ آ گئی ہے توجہ کرنا ذرا غور کر دے جانا میں جڑی گل پیا کرنا بڑی محبت نہ سن گلا نہ کھچے میرا انہوں سیٹ کرو فٹافٹ ٹائم تھوڑا توجہ کرنا ذرا دھیان کر دے جانا میں جڑی گل پیا کرنا محبت نال دس رہا ہاں اور ماما والیو ماما دے دل دخان تو ڈریا کرو ویکھی کیتے تیری وجہ تو ماں دی اک دے آنسو نہیں ہونا چاہیے اور ویکھی تیری وجہ تو ماں دا دل نہیں دکھنا چاہیے تیری وجہ تو ماں باپ دے دل تے تکلیف نہیں ہونی چاہیے مٹ دے چند مٹ دے اللہ برکت دے وے غور کرو ذرا اور تیری وجہ تو ماں باپ دی دل آزاری نہیں ہونی چاہیے ادھر ماں نے بد دعا کی تے رولے پہ گئے اس لڑکی نے بچہ جنم دیتا ہے تے الزام اس جریج ولی تے لگا چھڑے آئے لوگ آگئے نے جمع ہو کے آئے نا آ کے جریج نو مارنا شروع کر دیتا ہے میں تے گل کرن لگا سا زندگی چے یاد رکھنا فیس بکیاں نو پیغام دیا سوشل میڈیا ٹویٹر تے واٹس اپ چلان والیاں نو پیغام دینا چاہنا ہوئے تے فیس بک تے کی ہوندہ ہے ذرا جی کو گل لب جائے ذرا جی کو جناب سنی سنائی گل لب جائے بغیر تحقیق تو چوک کٹا کھول دینگے فیس بک تے لالا پا دینگے عزتیاں دجیاں اڑا دینگے نہیں پوچھنا نہیں تحقیق کرنی نہیں کسے کو نہ پوچھنا نہیں ہو دینا رابطہ کرنا اس گل چی حقیقت کنی ہے ایک گل سچی کنی ہے یہ دیتے کو حقیقت ہے کہ نہیں کیا کسے نہ پراپو گنڈا تے نہیں سازش تے نہیں کسے حاسب دی چال تے نہیں کسے پراپو گنڈا تے نہیں کیتا نا انہوں تے بس گل چاہی دیئے چوک فیس بک تے جی میں سواب دا کام مندہ ہے لالا پہ جاندی ہے پھڑ لو سوشل میڈیا تے ہو جاندی ہے انا فیس بکیو سن لو ذرا توجہ نال اور تحقیق کریا کرو پھر بھی کسے چے عیب دس بھی جائے تے پڑھتا پایا کر تو کدوں بنیے تیرے چے کدوں کو خامی نہیں ہے تیرے چے بھی تی عیب ننا اور تیری عیباتے بھی تے رب نے پڑھ دے پائے نے اور تیری عیباتے بھی رب نے جناب وال اور تیری لاج رکھیے کسے چے عیب ویکھے تے تنہائیاں تے ہونوں سمجھا دیا کر تنہائی چے اصلاح کر دیا کر تنہائی چے او دے نال گل کر لیا کر دنیا دے سامنے کسے دی عزت دا تماشا نہ بنایا کر ڈریا کر اس وقت دو ویکھی کی تیرا امان تیرا تماشا نہ بنا دے وے اللہ پاک کی تے قیامت نو اس گل تو تینو رسوا نہ کر دے وے تحقیق کر لیا کر سجنا اور پردے پا جایا کر تنہائیاں چے اصلاح کر دیا کر ایک در جناب والا
رل مل کے آ گئے رل مل کے آ کے اینا جناب والا جریج ولی نو مارنا شروع کر دیتا ہے مارا پیندیاں نے پیاں ماریا جا رہا جریج ولی نو او جڑے عزت کر دے سن او جڑے جناب والا عزت دی نظر نل ویندے سن او اج مار دینے پہ بغیر تحقیق تو جناب مار دیاں کوٹ دیاں سرداراں دے جناب والا تیرے تے لے گئے نے مار دیاں ایتے جناب لے گئے تے جریج ولی ترلے لئی جاندا ہے پیا لوگو اور مینوں میرا جرم تے دس دیو میرا قصور تے دسونا کی جرم کیتا ہے میں کیڑا قصور کیتا ہے مار دیو لوگ آتے نے ساڑھے سامنے نیک بنے گئے تے دنیا دے ساڑھے سامنے نیک بنے تے اندر کھاتے منہ کالا کردانے نائے ادھر جناب والا مار دینے پہ جریج نے آکھیا لوگو اور گل تے سنو منو غلطی تے دس دیو اینا کیا فلان لڑکی ہے انہیں بچے نو جنم دیتا ہے انہیں آکھیا ہے میں نہ زنائز جریج نے کیتا ہے جریج کہن لگے لیاؤ ذرا اس بچے نو تے لیاؤ نا میں بھی تے کچھا بچہ لیانتا گیا ہے اور ویخ عزت رحمان دن دے تے لاجہ بھی رحمان رکھ دائے محافظ بھی ہوئے جریج کہن لگا لوگو ٹھہر جاؤ میں ذرا دو رکعتاں پڑھ لوں نفل نماز نیت لئیے نفل نماز پڑھ کے رحمان نال کالا ملا لیانے ترلا لے آئے اللہ عزت تو بنائیے پڑھ تو بنایا ہے محافظ بھی تو ہوئے اللہ عرشاں والے مدد کرنا ادھر جناب والا تکو میرے والے کو ذرا غور کر جوانوں بزرگوں دعا کی تیئے فارغ ہوئے تے فرما تیرے لیاؤ ذرا بچہ میں نو پڑھا دیو ایل گود تے لٹا لے آئے تے اللہ دا نام لے کے ہاتھ پیرے آئے فرما دیو بچیا ذرا رب دے حکم نال بول کے دسنا تیرا والد کون ہے تیرا باپ کون ہے اور لوگوں اس عمر کے بچے بولیا نہیں کر دے فطرت بولیا نہیں کر دے پارے تے کرامت ولی دیئے تے قدرت رحمان دیئے بچہ بول کے آمدہ ہے اللہ دی قدرت نال بولے آتے آمدہ میرا باپ او فلان بکریاں چلان والا چرواہا میرا والد تو فلانا ہے بکریاں چلان والا چرواہا بچے نے اینی گل کی تھی ویکنا نفر نماز پڑھ کے دعا کی تھی تے اللہ دی فوراً مدد آ گئی ہے فوراً اللہ پاک نے کرم کر دیتا ہے لاج رکھ لئیے او مارن والے ہاتھ جوڑ دینے پہ جریج سن معاف کر دے جریج ساڑھے کلو غلطیاں ہو گئیاں نے اسی تیری کلی سونے دی بنا دے میں سنو معافیاں دے دے جریج کہن لگے اور لوگو اے دی اندر نا تو آڈا جرم ہے تے نا میرا جرم ہے اے سارا کچھ کیتا قدر آیا ہے تے میری ماں دی بددعا دا اثر ہے ماں دی بددعا دی بڑا تو پر لوگو دسم دا مقصد ہے نفل نماز پڑھئے تے فوراً مددہ اللہ عزت دی حفاظت کر دے محافظ میرا رحمان عزتہ لاڈا ایتی بھی رکھ دے تے انشاءاللہ قیامت نو بھی رکھے گا اور نفل نماز دا تمام کریا کر انہوں زندگی چے جگہ دے زندگی چے حصہ بنا لے توجہ کرنا گل کرا میں آخری تے گل مقام توجہ کرنا درا میرے تیرے مرشد پاک جناب محمد درود تے پڑھ لو
صلی اللہ علیہ وسلم جان کرنا ذرا غور کرتے جانا میرے پیغمبر مسجد نبوی مکہ مدینہ دعا کرنا اللہ حاضریاں نصیب فرما دل کردہ جے کوئی نہ جدہ کردہ کبھی آمین پھر بولو ایک کری پھر کہو ذرا توجہ کرنا ذرا تھوڑا ذوق دعویٰ کرا محبت نال مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی جے فیصلہ آباد علی سبحان اللہ دسی کو نہیں اچھی کہو اللہ ہونتے لیٹ آئی ہونتے کو گال ٹوری ہے تساں بھی ٹور پو کہو سبحان اللہ مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے محفل وچ بیٹھے ساڈے دے غریب ہوندے محفل وچ بیٹھے ساڈے دے غریب ہوندے بلال نو ویکھنے دی بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اگلی گل بڑی ذیشان منہ تے ہاتھ بھی رکھو گے انشاءاللہ تاں بھی سبحان اللہ آوے گی سوکھا لے تڑپڑ گے توجہ توجہ مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا خود امام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے غلام کہو سبحان اللہ آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی پھر کو میں تے کیا ٹر گیا شیخ پر ایتھے پر دعا کرو دا ویاہ ہو جائے اے نعرے تائیں مار دے اللہ پاک دی شادی دا بندوبست کرے تو بیٹھو کرو ذرا بڑی محبت نہ سنو ذرا مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی صبح دی نماز ہوندی مدنی دی آواز ہوندی مسجد نبوی اندر کھڑی اے جماعت ہوندی مدینے دی رات ہوندی محفل نعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی دعا کرو
اللہ زندگی چے حضور دی زیارت نصیب فرمائے اور جی کردہ نے کوئی نہ اللہ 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 اسے کوثر دے نبی پاک دی ملاقات نصیب فرمائے مولانا قاری بن یمین عابد حافظ اللہ برادر انہوں بڑے پیارے جملے لکھے اللہ زندگی سے برکت فرمائے توڑی نظر کراؤ توجہ کرنا ذرا کوئی شب لا جواب ہوئے اکھیاں چے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے کوئی شب لا جواب ہوئے اکھیاں تے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے رج رج مکی تکاں کدے بھی نہ کھولائیں اکھاں رج رج مکی تکاں کدے بھی نہ کھولائیں اکھاں رج رج مکی تکاں کدے بھی نہ کھولائیں اکھاں مک جاڑ ساواں مکیا نہ خواب ہوئے کوئی شب لا جواب ہوئے اللہ کوئی شب لا جواب ہوئے اکھیاں تے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے کوثر دا جام ہوئے پیاسا غلام ہوئے کوثر دا جام ہوئے پیاسے غلام ہوئے تے ساقی کوثر جگ دا امام ہوئے کوئی شب جدہ ذوق کہے گا سبحان اللہ کوئی شب لا جواب ہوئے آئے اکھیاں چے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے اگلی گل گورے گورے ہاتھ اول گورے گورے ہاتھ اول نظیر دلاب اول گورے گورے ہاتھ اول تواڈے لب اول بک اُت لب رکھاں خوشی بے حساب ہوئے کوئی شب لا جواب ہوئے اکھیاں تے خواب ہوئے خواب دے وچ سونا مدنی جناب ہوئے اگلی گل آمین کہنا جے رب دا فضل ہوئے رب دا فضل ہوئے جنت چ محل ہوئے رب دا فضل ہوئے رب دا فضل ہوئے جنت چ محل ہوئے شیشے دیا بوتل لاجے چھلک دی شراب ہوئے شراب طہورا کوئی شب لا جواب ہوئے اکھیاں تے خواب ہوئے
خواب دے وچ سونا مدنی جناب ہوے توجہ گل کراں میں آخری تے گل مکاواں میں جڑی گل پیا کرنا اے اس جوان نال گل جڑا جوان آتا ہے میں زندگی میں یہ بننا چاہتا ہوں میں زندگی میں فلاں لیول پہ پہنچنا چاہتا ہوں میں زندگی میں فلاں مقام پہ پہنچنا چاہتا ہوں میں زندگی میں فلاں رتبے پہ پہنچنا چاہتا ہوں ترقی لینا چاہتا ہوں میں فلاں کرنا چاہتا ہوں کرتا کیوں نہیں یہ میرے کول دولت کوئی نہیں دولت ہوے تے تاں اس رتبے تے پہنچیا جاندا ہے دولت ہوے تے تاں عزتاں ملدیاں نے دولت ہوے تے بڑا مقام ملدا ہے یاد رکھی جواناں اپنا عقیدہ بنا لے اور رتبے تے عزتاں دولتاں نال نہیں ملیا کر دیاں رحمان دیاں رحمتاں نال ملیا کر دیاں نے اللہ دی عطا ہویا کر دیاں ویکھ نظر بڑی ایمان فروز گل فیصلہ بادیو میرے تیرے مرشد پاک انج معراج دی سیر تے گئے نے نبی پاک جنت دی سیر پہ کر دے جنت دی سیر کر دیاں جبریل نالے تے سیراں کر دیاں ایویں پیا لگدا ہے جویں تے کوئی اور بھی ٹریا پھردا ہے نظر کوئی نہیں آوندا پر پیراں دا کھڑا گائی جاندا ہے پیا ہائے ہائے کون ہے جڑا تے ٹریا پھردا ہے میرے آقا فرماتے نے فرمایا جبریل یار مینوں ایک گل تے دسنا جی آقا فرمایا تے نظر بھی کوئی نہیں آوندا تے قدماں تے ٹرن دیاں آوازاں بھی آئی جاندیاں نے پیاں جبریل کونی جدی آواز آندی ہے پئی حضرت جبریل بول کے آتے نے سونیا اے ہور کوئی نہیں تواڈا اے سونیا کالے رنگ والا موٹے ہونٹاں والا حبشے تے رہن والا غریب کرانے دا غلامیاں برداشت کرن والا تواڈا پاکا بلال جڑا ٹردا مکے دیاں گلیاں بازاراں دے اندر تے بلال دے قدماں دا کھڑاک اللہ دی جنت چ ہوندا ہے پیا میرے پیغمبر میرا تو واپس آئے نا اوندیاں بلال نو بلا لے آئے بلال جی آقا غلام حاضر نوکر حاضر بلال آگے آئے فرمایا بلال ایک گل دسنا مینوں جی سونیا آپ فرماندے نے بلال کیڑا ایسا عمل کرنا ہے حضور خیر ہے فرمایا جن میں جنت کی سیر کردا سا پیا بلال اوتے تیرے قدماں دا کھڑا گزی تو ٹردا زمین تے سے پیا تیرے قدم ایڈے اللہ نو چکے لگ دینے تیرے قدماں دی آواز جنتا دے آپ سن کے آیا بلال دس تے صحیح کیڑا عمل کرنا ہے میں تو سفر تے کہنا بلال نے جدو سنیا ہوے گا بلال اکھاں ڈھل دیاں ہون گیاں بلال خوشی نال اکھاں نہ ہون گیاں بلال آندا ہوئے گا حضور تسی جنت میرے قدموں دا گڑاگ سن کے آئے ہو اللہ اللہ کیسی پیاری جی محفل لگی ہوئے گی کیسی جناب والا یہ سونیاں سونیاں گلاں والی محفل پکی ہوئے گی اے اللہ دیاں قدرتاں تے شاناں نے جنوں چاہے عزت تے مقام تے رتبے عطا کر دے اے جناب والا بلال فرماتے نے سونیا کوئی اور ٹیڑھا عمل میں نہیں کردا ایک کام ضرور کرنا بلال او کیڑا کام کرنا ہے حضور میں جدوں وضو کرنا وضو کرم تو بعد میں 2 رکعتاں پڑھنا دو رکعتاں تحیۃ الوضو دیاں پڑھنا نفلی رکعتاں ادا کرنا تے میرے آقا فرماتے نے اوے بلال او بلال ویکھ لے ماڑے کر دئی اے محمد
کریم دا نوکر ہے انہیں مارا بھی بڑیاں کھادیاں نے بلال نے بڑے بڑے ستم سہے نے پر میرے پیغمبر تے لڑ لگ گیا نسبت بن گئی خادم بن گیا تے نوکر بن گیا رب نے عظمتاں دا کر چھڑ گئے ادھر جناب والا آپ فرماتے ہیں بلال تیرا اے عمل رب نو اتنا چنگا لگیا ہے تائیں اللہ نے تینوں عظمت نہ نواز چھڑیا ہے بلال تو ٹردا ہونا زمیناں دے تیرے قدماں دا کھڑا اللہ دی جنت چوند ہے اب سوائے شان تک لے اب سوائے شان تک لے ڈولیا نہیں ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے اب سوائے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھتے جنت دی اندر ٹوردا غور کون پیا ٹوردا ہے او زمین اتے جنت دے وچ شور پیا اور تسی بھی سبحان اب بلے شیخ جان اللہ تیرا بیاہ کرے میں دعا کر جلے انشاءاللہ توجہ بھائی اللہ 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 اب سوائے شان تک لگا لگا لگی ہے توڑی جان چھوٹ لگی اب سوائے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھتے جنت دی اندر ٹوردا غور کون پیا ٹوردا ہے او زمین اتے جنتاں دے وچ شور پیا جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ جمال تکیا دنیا سمجھیا حسن صرف چٹیاں ہون اندر تو بڑی دنیا ویک بندہ ہے چٹا کم چنگے کونی لوگ نفرت کر دے مار جائے تو شکر کر دے تو ویکھیا ہونا بندہ کالے رنگ دا ہے جی کم چنگے نے فوت ہو جائے تو دنیا کندہ نہ لگ لگ کے روندی بیگانے رو دے آسا ویکھیا ہے جی ایک گل عملہ نال دے عزت اللہ بندہ چمک دا دین تے اسلام تے سنت نال اللہ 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 فشل کرا کے کریمہ لا کے جناب والا انہا جناب سلونا تے جا کے پارنا تے جا کے جمکنا لو سنو بلال دی گل اللہ اللہ بلال دا حسن میں توڑے سامنے پہ رکھنا وا اے وہ حسن جڑا بلال نو اللہ نے دیتا ہے چمکایا اللہ نے رحمان نے چمکایا ہے بندہ چمک دا دور دانا نہیں ہو بندہ چمک دا گھڑیاں تے کارا تے پارنا کریمہ تے انہا پچھلانا نہیں ہو اب بندہ چمک دے نبی پاک دیوں سلطان نال بندہ چمک دے دین نال بندہ چمک دے وضو نال بندہ چمک دے نفلی عبادت نال بندہ چمک دے فجر نال بندہ چمک دے ظہر نال بندہ چمک دے عصر نال بندہ چمک دے مغرب نال بندہ چمک دے عشاء نال بندہ چمک دے سچ نال بندہ چمک دے ذکر نال بندہ چمک دے درود نال بندہ چمک دے توحید نال بندہ چمک دے روح دی نوکری نال بندہ چمک دے حدیث کے پٹان نال اللہ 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 اب سوائے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبے اتے اذان تک لے آقا پوچھتے جنت دی اندر ٹوردا ہور کون پیا ٹوردا ہے او زمین اتے جنتاں دے وچ شور پیا کالے رنگ وچ
جمال تک ہے کالے رنگ وچ جمال تک ہے حبشہ دا ایک لال تک ہے کالے رنگ وچ جمال تک ہے حبشہ دا ایک لال تک ہے جس نے سونا بلال تک ہے جس نے سونا بلال تک ہے آقا پوچھ دے جنت دے اندر ٹردا اور کون پیا ٹردا ہے او زمین اتے جنت دے بچ شور پیا اللہ کو دعا ہے اللہ پاک اج دی حاضری قبول فرمائے اور سن لو جڑا بندہ زندگی دا حصہ بنا لیندا نا نفلی نماز تے نفلی عبادت نو اللہ انہوں اپنا دوست بنا لیندا ہے جی جڑا بندہ نفلی نماز پڑھدا ہے انہوں جدوں مدد دی لوڑ پوے کسے دنیا دار دے بوئے تے نہیں جان دیندا اللہ آپ مدد کردا ہے او تے آپ آندا ہوئے آؤ میرے کولوں منگو مشکل ویلے مینوں پکارو تے صحیح نا میں تانوں دیاں گا اللہ جڑا بندہ اے نفلی نماز پڑھدا ہے اللہ او دی لاج رکھدا ہے عزتاں دی حفاظت کردا ہے ایتھے بھی تے انشاءاللہ اگے بھی اللہ رسوا نہیں ہون دیندا اس بندے نوں جڑا بندہ نفلی نماز دا بندوبست کردا ہے میرا خالق انہوں رتبے عظمتاں شانہ دیندا ہے تے جدوں او رتبے دیندا ہے نا پھر او راواں بھی بنا دیندا ہے پھر دولتاں پیچھے پیچھے ہوندیاں نے ہے جی دولتاں نہ عزت نہیں لبدی منگن نال عزت نہیں لبدی دنیا دے ترلے نہ عزت او دیندا ہے جدوں او دیوے تے پھر کوئی ذلیل بھی نہیں کر سکدا اللہ پاک سانوں سب نوں اس نسخے نوں اپنا دی نفلی عبادت انہوں اپنا کے برکت مقام تے عزت حاصل کرن دی اللہ توفیق عطا فرمائے اللہ دے بدلے جنت بھی عطا کردا ہے اللہ سب دے مقدر چے فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین ماشاءاللہ جی محترم جناب عبداللہ صاحب گزشتہ دنوں حادثہ ہو گیا الحمدللہ اللہ نے صحت دیتی ہے اللہ انہوں صحت ایمان تندرستی والی لمبی عمر عطا فرمائے ہر پریشانی تو اللہ انہوں محفوظ فرمائے یاسین عبداللہ کیسٹ اینڈ سی ڈی ہاؤس انہوں دا پاکستان دی سب تو پرانی دکان انہوں چینل بھی ہے بھائی ساتھی ہے تو ضرور استفادہ کرو میاں سی ڈی سینٹر جناب میاں محبوب عالم صاحب تشریف لے آئے نے انہاں تو بھی استفادہ کرو تمام علماء دیاں ویڈیوز ملتیاں نے اللہ برکت دے ہوئے تھے میرے یار بھائی شفیق صاحب بھائی مدثر صاحب میرے دوست نے بھائی بھی نے انہاں دا بڑا نیٹ ورک ہے جی ماشاءاللہ اس وقت اللہ پاک نے بڑی عزت دیتی ہے مدثر اسلامک سینٹر یوٹیوب چینل ہے ایدے تو جناب والا استفادہ کو تمام علماء کرام دیاں بڑیاں سونیاں ویڈیو تے تقریراں تے نعتاں تے تلاوتاں تانوں ایتھوں مل سکدیاں نے اپنے میموری کارڈاں جے بھی پڑھایا کرو یو ایس بی بھراؤ تے مزے لو انشاءاللہ اللہ پاک برکتاں نصیب فرمائے دعا کر دئیے یا ربی لک الحمد کما ینبغی جلال وجهک وعظیم سلطانک اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین میرے مولا گناہگاراں معاف کر دے ریاکاریاں تو اللہ محفوظ فرما نیک اعمال دی تباہی تو محفوظ فرما جنہاں دے ماں باپ پیارے جو بھی فوت ہو گئے اللہ بخشش فرما میرے امالی کہا ساڑھے محترم بھائی حبیب الرحمن صاحب انہاں دے بھائی زن یا اللہ بھائی عمر فروغ صاحب فوت ہو گئے اللہ بخشش فرما
رات ساڑھے دوست سیال کوڑ دے بڑے پیارے بھائی ساتھی قاری شعیب صاحب گزر دے اللہ فوت ہو گئے جوانی دی موت دے اللہ انہاں دی قبر تے رحمت فرما جنت عطا فرما مار جانا ہے کڑے ویلے سزا مار لینا ہے اللہ جب تک زندہ رکھی دین اسلام تے رکھی دین اسلام دی توحید و سنت قرآن دی خدمت کر دیا رکھی اللہ سونے اسلام دا نوکر بنا کے رکھی مبلغ بنا کے رکھی اللہ عمل والا بنا کے رکھی سونے خاتمہ بالخیر فرما خاتمہ بالایمان فرما اصف تعالیٰ دے تکیاں تو محتاجیاں تو اللہ سبنانوں میں محفوظ فرما پوری موت قبر شدیاں سختیاں جہنم دے عذاباں تو محفوظ فرما ہر بیماری مصیبت ہم تک تکلیف تو اللہ روحانی جسمانی بیماریاں نظر پٹا تو ٹونے تو محفوظ کر دے اے میرے مولا ہر میدان دے ساڑی مدد فرما اس علاقے دے رحمت فرما اس کا اپنے قانونی کی دنیا تک آباد فرما ساڑے بھائی عبداللہ صاحب کو سید ایمان والی لمبی عمر نصیب فرما محبوب صاحب شفیق بھائی مدثر بھائی اللہ انہا پائیاں دیا محبتہ محنتہ قبول فرما دیگر انہا دے نال جوان بھائی ساتھی دے اللہ دن رات تیرے دین دی خدمت کر دے دنیا تے کونے تے دین دا پیغام پہنچان دی کوشش کر دے مولا دن دنی رات جگنی انہوں ترکیاں نصیب فرما میرے صبح سب تے راضی ہو جا کبھیاں پیشیاں در گزر فرما بڑے گندیاں بڑے نکمیاں بڑے سنیاں اللہ ایپاں والیاں جرماں والیاں ساڑھے ایپاں تے جرماں مرنا ویکھیا کر رحمت والے بیک کے ساڑھے گناہاں معاف فرما نیکیاں در تبدیل فرما خالقا ساڑھے تے راضی ہو جاؤ میرے مالکا جو مانگ لے عطا کر دے جڑی مانگ سکے بن منگیاں نصیب فرما ساڑھے دل اندر نیکی دی محبت تے گناہ دی نفرت پیدا فرما رب اغفر ورحم انت خیر الراحمین ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقی محمد وعلا آلہ اصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین